میں اج ہتھ بنھ کے تہاڈے سامنے منت کرن لگا، ترلا کرن لگا کہ اگر جیاں چ بیٹھیاں، فیملی وچ بیٹھیاں میری ویڈیو تہاڈے سامنے آ گئی ہے نا، تے مہربانی کر کے سائیڈ تے ہو کے گل سن لوو، کیونکہ اس ویڈیو دے اندر اک ایسی گل ہون والی ہے جیہڑی جیاں چ بہہ کے سنن والی نہیں۔ فیر نہیں آکھنا جی رانا صاحب، اسی جیاں چ بیٹھے تاں تسی گل شروع کر لئی تے سانوں پہلاں دسیا وی نہیں۔ سائیڈ تے ہو کے گل سنو، لیکن سنو ضرور۔ ایہہ اوہ گل ہے جیہڑی تہاڈی آخرت تک سنوار دے گی۔ اک انگریزنی دے گھر بچہ پیدا ہو گیا کالے رنگ دا۔ انگریز نے جدوں ویکھیا نا کہ ساڈے ول بچہ کالے رنگ دا پیدا ہو گیا، انگریزنی اپنی بیوی نوں آکھدا ہے کہ بچہ میرا نہیں۔ بیوی آکھدی ہے کہ بچہ تیرا ہی ہے، توں پریشان نہ ہو۔ اوہنے آکھیا، نہیں، اگر ایہہ بچہ میرا ہوندا نا تے کالے رنگ دا نہ ہوندا، کیونکہ انگریز کالے نہیں ہوندے۔ جیویں کہ بٹ کالے نہیں ہوندے، ایویں انگریز وی کالے نہیں ہوندے۔ اوہنے آکھیا، نہیں، بچہ تیرا ہی ہے، توں پریشان نہ ہو۔ اوہنے آکھیا، نہیں، ایہہ بچہ میرا نہیں۔ بیوی آکھدی کہ جے تینوں نہیں نا اعتبار ہوندا تے جا اپنیاں رپورٹاں کرا لے، نال میریاں وی کرا لے۔ اوہنے آکھیا، ٹھیک ہے۔ اوہ اک لیبارٹری چ گئے، اوتھے جا کے اپنیاں رپورٹاں کرائیاں تے اوہناں رپورٹاں دے وچ آیا کہ بچہ ایہندا ہی ہے جیہڑا آہندا کہ بچہ میرا نہیں۔ بیوی آکھدی کہ ہن تیرا شک دور ہو گیا؟ اوہنے آکھیا، نہیں، میں ہو سکدا ایہہ لیبارٹری دیاں رپورٹاں غلط ہون، میں ہور کسے لیبارٹری چ جا کے اپنیاں رپورٹاں کروانا چاہنا۔ بیوی آکھدی کہ مینوں کوئی اعتراض نہیں، کیونکہ میں پاک صاف ہاں، توں جا اپنیاں رپورٹاں کرا لے، جیہڑی مرضی لیبارٹری چ جا۔ چلو، ساریاں توں جیہڑی مشہور لیبارٹری سی نا امریکہ دی، اوتھے گئے۔ اوتھے جا کے اوہناں اپنی ٹیسٹ کروایا تے ٹیسٹاں دے وچ آیا کہ بچہ ایہندا ہی ہے جیہڑا آہندا کہ بچہ میرا نہیں۔ بیوی آکھدی، ہن تے تیرا شک دور ہو گیا نا؟ اوہ بندہ آہندا، نہیں، میرا ہجے وی شک نہیں دور ہویا۔ اوہ اک ماہر نفسیات دے کول گئے تے اوہنوں جا کے آہندے نیں کہ آہ رپورٹاں نیں، رپورٹاں دے وچ بچہ ساڈا ہی ہے، لیکن اسی انگریز ہاں، چٹا ساڈا رنگ ہوندا ہے، نیچرل فطرتی طور دے اُتے اسی گورے ہونے ہاں، لیکن ایہہ ساڈے ول کالے رنگ دا بچہ پیدا ہو گیا، ہویا تے ہویا کیویں؟ اوہ ماہر نفسیات نے آکھیا کہ اگر تہاڈے کول میں سچ سچ پچھاں نا تے تسی سچ سچ دسنا ہے، تے تہانوں سچ سچ ہی میں دساں گا کہ اصل معاملہ کی ہے۔ اوہنے آکھیا، ٹھیک ہے، پچھو۔ ماہر نفسیات نے پچھیا، اوہنے کہیا، گل دسو، جدوں رات نوں ہم بستری کردے سو، ہم بستری کردیاں ہویاں کوئی کالیاں دی، اوہناں حبشیاں دی کوئی غلط ویڈیو ویکھدے سو؟ اوہ بیوی بھج کے بولی، اوہنے کہیا، ہاں، جیویں جیویں اوہ غلط کم کردے سن، جیویں جیویں اوہ ہم بستری کردے سن، اوویں اوویں اسی دوویں جی ہم بستری کردے ساں، اوہناں دا عمل دہراندے ساں تے اوہناں دے پورے عمل دے وچ آ کے نا تے اسی اپنی ہم بستری کردے ساں۔ تے ماہر نفسیات آکھن لگا کہ بس، جیہڑے دن دا تیری بیوی نوں حمل ٹھہریا ہے نا، اس دن توں لے کے تے اج دے دن تک تیری بیوی نے 9 مہینے تک اپنے ذہن دے وچ اوہناں کالیاں دا اینا خیال کیتا ہے، اینا تصور کیتا ہے کہ اوہ سارے خیال، اوہ سارے تصور دا رنگ تیرے بچے اُتے پے گیا، ورنہ بچہ تیرا ہی ہے، بچہ کسے ہور دا نہیں۔ ہر گل دی وضاحت کرنا ضروری نہیں ہوندی۔ تسی عقل مند ہو، دانا ہو، سمجھ گئے ہونے ہو گل نوں۔ گل نوں مزید ہور کیویں میں کھول کے بیان کراں؟ اس چیز دی بڑی ضرورت سی جیہڑا میں بیان کیتا ہے۔ اج کل اک حلال چیز نکاح ہے، اوہنوں حرام کر کے تے زندگی گزار رہے نیں۔ اللہ پاک ساریاں نوں ہدایت دیوے۔ گل دی سمجھ آئی ہووے تے ایہنوں لائک شیئر ضرور کرو۔ اگر اک بندہ وی سدھر گیا تے ساڈے لئی ذریعہ نجات بن جائے گا۔ بڑی مہربانی، بہت شکریہ جی۔